لو جی، السلام علیکم جی ناظرین، تسی دیکھ رہے ہے کہ تہاڈی محبت جیہڑی اے مینوں پہنچ گئی۔ تہاڈی محبت اس توں کہ ایہہ یوٹیوب ولوں جیہڑی اک شیٹ آؤندی ہوندی اے، لکھ سبسکرائبر تے، مٹھے لکھ تیرے تے، لکھ سبسکرائبر تے جیہڑی آؤندی ہوندی اے، اوہ سانوں آ گئی آ۔ کافی لیٹ آئی آ کیونکہ اسی اپلائی لیٹ کیتی سی۔ تے ایہہ اس توں تہانوں دکھا رہیا کہ میری کلے دی نہیں، ساڈی نہیں اے، ساڈی ساریاں دی اے، کیونکہ اسی سارے اک ساڈی فیملی والا حساب آ اور اسی ایہہ ساڈی فیملی نوں اوہناں نے بھیجی اے۔ اور انشاءاللہ نیکسٹ جیہڑا نا اوہ ملینز تے وی، 1 ملین تے وی آئے گی۔ تے ایہنوں ہن آپاں کھولدے آں، کھول کے تہانوں درشن کراؤندے آں۔ میں وی درشن کردا ایہدے۔ تے تہاڈا بہت بہت شکریہ کہ تہاڈی محبت دی وجہ توں ملی اے۔ لیا اوتھوں کوئی چاقو چھری دے۔ مٹھا سمجھ رہیا سی پیزا آیا اے۔ سدھر میں مٹھے نوں اٹھایا، میں کہیا مٹھے آ یار، تے کہندا استاد جی پیزا منگا لیا صبح صبح۔ میں کہیا اوئے عثمان، پیزا زادہ، پیزا نہیں اے۔ تے آہو۔ ولاگ چ نہیں کرنی؟ تے ایہہ وی آ گیا نال۔ ایہہ اوہناں نے لکھیا انگلش چ، تے کوئی نہیں، انگلش کیہڑا مینوں پڑھنی نہیں آؤندی۔ اوہناں نے کہیا، "Dear Sajjad, I love you, I miss you. Thank you very much. How to marry me?" YouTube والیاں نے کہیا، "How to marry me?" ایہدا مطلب آ کہ کی حال آ تیرا؟ بیٹے، چونیاں چوں نہیں آئی شیلڈ، کی کری جانے آ توں؟ بیٹے، تہانوں پہلی آئی اے، مینوں تاں ڈیلی شیلڈاں آؤندیاں۔ ایداں ای کھولی دی اے پت۔ او تینوں تاں کدی چھوٹے ہوندے شیلڈ دا فیڈر نہیں نصیب ہویا بیٹے۔ استاد جی، ایہہ تاں تصویر میری لاؤنی اے۔ میں تیری لا دیاں۔ اچھا جی، ہور لاؤنی۔ ہور ایہدی لا دیو۔ ہور یوٹیوب والے نے کہیا وا کہ I will meet you، کہ امید کردے آں تسی خوش ہووو گے۔ اینڈ اوہناں نے کہیا، "How are you? Your character is Mitha Puria, I want you." اوہناں نے کہیا مٹھا پوریا جیہڑا وا اوہ سانوں بہت اچھا لگدا وا۔ اینڈ آہ ویکھ نا، زمزم سٹور۔ اینڈ اوہناں نے کہیا کہ "I hope you are doing work"، یعنی اوہناں نے کہیا تسی بالکل ٹھیک ہووو گے ساڈے حساب نال۔ تے ہور اوہناں نے کہیا، اگلا اوہناں نے صفحہ بھیجیا کہ I beg to say that I am a big fan you and your team and your work. اوہناں نے کہیا ایداں ای اپنا ورک کردے رہو تے کوئی مسئلہ پریشانی ہووے تے سانوں دسنا۔ تے نال اوہناں نے کہیا وا کانٹیکٹ آ میرا، ایہہ جیہڑا یوٹیوب دا مالک آ اوہنے دسیا 0300، اوہنے اگے اپنا نمبر دتا 76 کنا پتہ نہیں۔ ایہہ امریکہ the number اے؟ ہاں، ایہہ یوٹیوب دے مالک دا۔ اچھا، نال اوہنے کہیا کہ ڈیٹ جیہڑی آ اوہ تہانوں 14 اپریل۔ افسوس والی ویڈیو نہ بنوا دیوے۔ یار ونگا نہ کردیں یار، خدا دا ناں ای۔ مڑ کے پتہ بن کے سدھا کرنا۔ شیلڈاں آؤندیاں اوہ منٹ چ کھول دیندی اے۔ او یار تینوں جھنڈے پیر جی مٹھیائی وی نہیں ڈبے چ پا کے دیندے، جیہدے کول تسی کھلواؤندے پئے۔ ادھروں آرام نال، آرام نال۔ ہور ناظرین، اوہناں نے کہیا اے کہ انوائس لائن ٹوٹل جیہڑی آ، ایہہ اسی تہانوں دیاں گے۔ آخری جیہڑا پیج آ اوہناں نے انوائس، اوہناں نے کہیا کہ ٹیکس I D جیہڑی آ، اوئے ٹیکس دیا، I D تیری کی اے؟ استاد جی، وچوں کلاک نکلیا۔ نہیں، کلاک نہیں۔ کلانٹ۔ یار، توں کداں کھولن ڈیا یار؟ استاد جی، میں اگے تینوں کدی، آہ ویکھ نا، ایتھوں کھول۔ آہ کھول، آہ۔ ایس واری فیر اوہناں نے پیکنگ چینج کرتی اے۔ پیکنگ۔ استاد جی، مینوں جیہڑیاں وی شیلڈاں آئیاں نا، مینوں اوہ بیلٹ وی آیا WWE چیمپئن شپ والا نہیں؟ آہو، آہو۔ اوہ وی بنوایا میں۔ اوئے! ناظرین، یہ دیکھیں، یہ یوٹیوب۔ بہت اچھے استاد جی۔ ٹھیک اے جی۔ استاد جی، پیسے پوسے لکھے اوتھے؟ اوہنے سائن کیتے بیٹا، سوسا روڈ، اوہنے کہیا تہاڈا، نہیں، سوسن ووجکی چاکی۔ بہت بہت پیارا۔ اگے کر۔ سوسا ووجکی سیکی۔ سوسا وجاہت اترے۔ اور نہیں اوئے۔ CEO YouTube, YouTube دا جیہڑا CEO آ نا، اوہنے مینوں بھیجیا وا۔ کہندا میں سوسا۔ کہیے سینکڑیاں ہزار دے لکھ پیپل سبسکرائب تے لکھ دی اوہنے کہیا۔ تے ایہہ ناظرین سانوں آئی ایہہ شیٹ۔ آہ تاں وزٹنگ کارڈ آ، واپس ایتھے بھیج کے دے کے آؤنی۔ سجاد جانی آفیشل فار پاسڈ اوے۔ 1 لکھ سبسکرائبر۔ ساڈے تے 2 لکھ ہون والے ہن۔ پکا کم پکا کیتا ہویا۔ ہاں۔ ایہہ شیلڈ آ لگی ہوئی؟ ہاں، ایہہ شیلڈ آ بیٹا، آہ دیکھو۔ او خیر، سم وی آئی بئی، او دوائی وی۔ ایہنوں گوائیں نہ۔ واہ۔ ایہہ تے شیشہ وا۔ استاد جی، واش روم چ لاؤن والی اے بیسن اگے۔ ٹھیک اے جی۔ استاد جی، میں وی اک رسید چاہندا۔ گفٹ فار you, gift for ساریاں واسطے۔ ایہہ ساریاں واسطے نہ کہو، تھلے رش لگ جانا۔ نہیں، نہیں، ساریاں واسطے ای۔ چل۔ ماشاءاللہ، بہت پیاری اے۔ ایہہ اوہناں نے کہیا جی، ریکگنائز یوٹیوب۔ ایہدا your team. Your team. اوہناں نے کہیا جی تہاڈا ٹیم جیہڑی اے نا اوتھے دی جیہڑی اوہدی کوک دی، کوک والیاں دی اے ٹیم؟ نہیں، نہیں، ٹیم سپرائٹ والیاں دی۔ سپرائٹ دی ٹیم جیہڑی آ، اوہنے کہیا جی اوہ تسی پیو ساڈے ولوں اک اک۔ دا بس کر دے مرے، توں تے کھاڑے چوں جت کے لیایا۔ لو جی ناظرین، بہت شکریہ جی تہاڈا۔ ابھی تو محبت کا آغاز ہے، ابھی تو محبت کا انجام ہوگا۔ شیلڈ دے آ وچوں موچ نہ، نک چوں وال۔ بہت، کی دیو؟ موچ نہ۔ موچ نہ؟ موچ نہ تے وی نک چوں وال پہلے کڈھ لوے۔ تیری نک چ تے وال ہیگا۔ ایہہ وی کھلنی اے۔ بند کر داں؟ تیری اکھ چ وی وال آ بیٹے، اوہ وی کڈھ۔ پہلے وی کھل سکدی اے۔ ناظرین، ایہہ تہاڈا پیار آ، تہاڈی محبت آ۔ ایہہ صرف اک ایویں چھوٹی جیہی چیز آ، لیکن اصل جیہڑی خوشی والی، ہاں جی۔ ایہہ وی کھل سکدی اے۔ ہار ای کڈھنا وچوں، ہار نشان جیہا۔ لیکن اصل جیہڑی خوشی والی گل آ، اوہ ایہہ اے کہ تہاڈی جیہڑی محبت جیہدی وجہ توں ملی اے، جیہڑے میرے سبسکرائبرز، ایہہ اوہ زیادہ خوشی والی گل آ۔ ایہہ چیزاں جیہڑیاں نیں، ایہہ کوئی ایڈا معنی نہیں رکھدیاں، تہاڈا پیار جیہڑا اوہ معنی رکھدا۔ بیٹا، ایہہ سوہنا دل کرے، کباڑیے نوں جا کے ویچ نہیں آؤنی۔ مڑ کے میں سویرے لبھدا پھراں، پتہ لگے مٹھا پوریے نے اپنے گھر بیڈ روم چ لایا شیشہ۔ نہیں، اللہ معافی۔ اگوں آہ پرے والا بٹن ختم کر کے پورا شیشہ ٹھیک کیتا ایہنے۔ اللہ معافی دے، صبح کیوں دیکھی؟ آہو، ایہنوں فیر ایہہ چ پا۔ راتوں رات۔ بلکہ ایہنوں اوتھے لاؤ یار، ذرا پتہ لگے۔ ایہہ اوتھے لگانے پا رہے، اج ایہدا شو نہ کریے۔ ہاں، اج ایہدا اسی شو وی کراں گے رات نوں۔ ہاں، مبارکباد جیہڑی اے۔ لو جی، گڈ مارننگ، اپنا بہت بہت خیال رکھنا۔ اللہ حافظ، thank you very much.